بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی بیٹھک یوٹیوب چینل تے اج گل ہوئے گی پاکستان کرکٹ ٹیم دے مایہ ناز اوپنر محمد رضوان دے بارے چ۔ محمد رضوان، جنہوں بی بی سی نے حالیہ اک رپورٹ چ T20 cricket 2021 دا ڈان بریڈمین آکھیا، اوہدے بارے چ۔ محمد رضوان ویسے تے بڑی اچھی کرکٹ کھیڈن ڈیا، لیکن 2021 چ اوہدا جیہڑا T20 career اے، اوہ انتہائی شاندار رہیا۔ ہر کرکٹر جیہڑا کہ کرکٹ شروع کردا، اوہدا ڈریم ہوندا اے کہ اوہدا کیریئر ایسا رہے جیویں 2021 چ محمد رضوان دا رہیا۔ تے پاکستان نوں بڑے جیہے میچ جتوائے نیں محمد رضوان نے۔ رضوان دے اگر 2021 چ آپاں ویکھیے، اوہنے 29 میچ کھیڈے نیں T20 چ۔ ٹھیک اے، ویسے تے رضوان نے ٹیسٹ تے ون ڈے چ وی بڑی اچھی جیہڑی گیم کیتی اے، ٹھیک اے، لیکن T20 چ اوہدے جیہڑے ریکارڈ نیں، اوہ بہت اچھے نیں۔ تے جیہڑیاں بہت جیہیاں ویب سائٹاں اوہ ایہہ کہہ رہیاں کہ محمد رضوان دے کجھ ریکارڈ مے بی آؤن والے کجھ سالاں چ ٹٹ وی نہ سکن T20 چ۔ محمد رضوان نے T20 چ 2021 چ ٹوٹل 29 میچ کھیڈے نیں ہجے تک۔ 29 میچاں چ 1326 رن بنائے نیں، جیہڑے سب توں زیادہ سکور نیں، ریکارڈ اے اک سال چ سب توں زیادہ رن بنان دا۔ محمد رضوان نے 12 ففٹیاں بنائیاں 2021 چ، جیہڑیاں کہ آؤٹ سٹینڈنگ نیں۔ 29 میچاں چ 12 ففٹیاں، اک سنچری بنائی اے۔ اس توں بعد محمد رضوان نے سب توں زیادہ چوکے، 119 چوکے مارے نیں 2021 چ۔ تے 2021 دے وچ T20 چ رضوان نے 42 چھکے مارے نیں۔ محمد رضوان دے ریکارڈ جیہڑے نیں، بڑے آؤٹ سٹینڈنگ نیں۔ تے اوہنے تے بابر اعظم دوواں دی اوپننگ جوڑی نے پوری دنیا چ تہلکہ مچا تا اے۔ اللہ کرے دوویں ایویں ہی کھیڈدے رہن تے محمد رضوان the form جیہڑی ایویں ہی رہے تے پاکستان دا نام روشن کردا رہے۔ ویل ڈن محمد رضوان، T20 cricket دا ڈان بریڈمین، بی بی سی دے مطابق۔